استاد نہیں آیا تو انہوں کہنا حسن پہلوان بندے باگے لئی چل بہت اچھا حسن پہلوان شجاعت تو بھی بندے پا گئے یار بہت تگڑا ہے وسیم پہلوان شیخ تو بھی بندے پا لے یار وسیم تے شیخ چلو زارا تے زین باہر چلو شاباش پتر کہندا فیصلے دی باں ہوگی تیری میری تگڑا شابا یار نیند کیا گئی سی نیند شناخت بندے پا گئے یار.